صلی اللہ علیہ وآلہ وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين أو كما قال صدق الله وصدق رسوله النبي الكريم سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين جس رستے تو سنت دی مہک آوے اسے رستے تو لگنا چاہیے جس رستے تو سنت دی مہک آوے اسے رستے تو لگنا چاہیے تے جڑا پاک نبی دی کرے گستاخی انہوں سوئی تے ڈرنا چاہیے قرآن و سنت دے رنگ وچ اپنا تن من رنگنا چاہیے قرآن و سنت دے رنگ وچ اپنا تن من رنگنا چاہیے تے جگ رس گیا ادھر رس جاوے کلے اللہ تو منگنا چاہیے یا بسم وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم درود انڈیا دے اندر ایک ملعونہ رسوائے زمانہ عورت نے ساڈے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اقدس دے اندر گستاخی کی اس لیے آج انشاءاللہ تحفظ ناموس رسالت اس عنوان تے ایک دو گلاں تہاڈی خدمت وچ عرض کرن دی کوشش کراں گا کہ نبی دی ناموس عزت
دی گل کرن والےاں دے وچ ساڈا بھی نام آ جائے اور ہو سکتا ہے کہ یہ بخشش دا سبب بنے۔ مسلمان جیڑا بھی گناہگار ہوئے، سیاکار ہوئے، بدکار ہوئے، جدوں نبی دی عزت دی گل آئے تے او دے کول برداشت نہیں، جدے دل وچ رتی دے دانے دے برابر بھی ایمان ہوئے وہ سب کچھ برداشت کر لے گا، پر نبی دی ناموس تے حملہ ہوئے، نبی دی عزت تے اٹیک ہوئے، وہ برداشت نہیں کر سکتا۔ نبی دی عزت دا پہرا دینا، نبی دے گستاخ نو واصل جہنم کرنا، اے ایمان والیاں تے ضروری ہے۔ اے دے وچ دو رائے نے، جیڑا بھی گستاخی کرے او دی سزا سر تن تو جدا۔ آؤ میں ادھے اللہ دا قرآن پڑھنا، پھر پیارے نبی دا فرمان اور کچھ واقعات والی خدمت میں عرض کراں۔ دعا کرو اللہ تعالیٰ شرح صدر نال قرآن و سنت تے مبنی گفتگو دی توفیق بخشے، اور دنیا والآخرہ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا۔ فرمایا جڑے لوگ اللہ نو ایذا پہنچاندے نے، تکلیف پہنچاندے نے، اللہ دے رسول نو تکلیف پہنچاندے نے، انہاں تے دنیا آخرت دے اندر لعنت، دنیا آخرت دے اندر او لعنتی لوگ نے، دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی۔ دنیا دے اندر بھی او ذلیل ہو جان گے، او ذلیل ہو کے مرن گے، اور آخرت دے اندر بھی انہاں لئی جہنم ابدی ٹھکانہ ہوئے گا، انہاں لئی ذلیل اور رسوا کرن والا عذاب اللہ نے تیار کیتا ہے۔ تسی ماشاءاللہ بڑی عمر دے بھی بیٹھے ہو، ذرا ویکھو نا جنہ نے بھی گستاخی کیتی ہے انہاں دا انجام بڑا برا ہویا ہے۔ جڑے گستاخی کر رہے نے انہاں دا انجام بھی برا ہوئے گا، اور دنیا دے اندر بھی ذلیل نے تے آخرت دے اندر بھی ذلیل ہون گے۔ میرے معزز سامعین، گستاخی کرے کوئی نبی دی، اے اللہ نو برداشت نہیں، اے اللہ نو برداشت نہیں۔ پیارے نبی دی کوئی گستاخی کرے، اللہ نو یہ گل برداشت نہیں۔ ذرا غور کرنا، ایک بندہ سی ولید نامی، انہیں ساڈے نبی دی شان وچ گستاخی کی۔ اللہ پاک نے آیتاں نازل فرمائیاں اور اتنا سخت جملہ ارشاد فرمایا سورۃ قلم دے اندر، فرمایا تُلٍ بَعْدَ ذَلِكَ زَنِيمٌ۔ ذرا توجہ کرنا، اللہ نے کتنا سخت جملہ ارشاد فرمایا، فرمایا کہ اے جنے گستاخی کیتی ہے اے اپنے باپ دا نہیں، اے اپنے، اور دوجیاں لفظاں وچ اے حرامی ہے،
یہ حرامی ہے، یہ میرے نبی دی شان وچ گستاخی کرن والا یہ حلالی نہیں، یہ حرامی ہے۔ یہ کہو نا کہ جڑے حلالی ہون نا وہ گستاخی نہیں کرتے، نہ وہ گستاخی کرتے نے تے نہ وہ گستاخی کرن دیندے نے۔ کوئی گستاخی کرے تے وہ چپ نہیں بیٹھتے۔ ایک جدو آیت مبارکہ نازل ہوئی کہ اے اپنے باپ دا نہیں، اے ولید گیا ماں دے کول، تے علماء نے لکھے کہ انہیں تلوار کڑ لئی، تے ماں نو کہندا ہے اماں میرے خلاف قرآن اترے ہے کہ اے اپنے باپ دا نہیں، میں تیرے کو پوچھنا چاہنا کہ مینوں دس صحیح گل کیڑی ہے۔ دیکھو نا اے مشرک سی، کافر سی، لیکن قرآن تے انہوں کیڑا یقین سی بھی جو قرآن نے آکھیا نا وہ سچ ہے، جو قرآن نے آکھیا وہ سچ ہے، وہ پکی گل ہے، ایندی ہونا ہے قرآن نورانی شیشہ، ہے قرآن نورانی شیشہ، تے حق دی راہ دکھاوے، تلوار رکھ لئی ماں دی گردن تے کہندا ہے اماں مینوں دسنا کہ کی گل ہے، میں حرامی ہاں یا حلالی ہاں؟ تے ماں نے آکھیا پترا میں خیانت کیتی سی، اصل تیرا باپ کوئی نہیں، تو حرامی ہے حلالی نہیں ہے۔ میرے معزز سامعین، اس لیے اللہ تعالیٰ نے پردہ اٹھا دیتا۔ اللہ کی ذات نے پردے رکھ دیے، پر جیڑا نبی دی گستاخی کرے پھر اللہ کا پردہ نہیں ہٹ دیتا۔ یہ اتنا بڑا بدبخت ہے، انہیں میرے نبی دی شان میں گستاخی کی ہے، یہ حلالی نہیں بلکہ حرامی۔ آؤ میں قرآن کا تیسرا مقام پڑھنے لگا، سورت منافقون دی آیت مبارک ہے۔ یہ شان نزول وچ مفسرین نے لکھا ہے کہ ایک مہاجر تے ایک انصاری انہاں دی آپس وچ کوئی بحث ہو گئی۔ یہ بھی یاد رکھو کہ اکٹھیا رہندیاں ہو جاتی، اکٹھیا رہندیاں ہو جاتی، کوئی بڑی گل نہیں۔ چنگی مندی یارو سجنا کولو تے سو واری ہو جاندی، تے ساتھی ویر کماندے ناہی، تے اصل پریت جنا دی، کوئی ساتھی ویر کماندے ناہی، تے اصل پریت جنا دی۔ اے مہاجر تے انصاری انہاں دا آپس وچ کوئی
گل دا پتہ لگا رئیس المنافقین عبداللہ بن ابی نو تے جیڑا منافق ہوندا ہے او دا کم ہوندا ہے تیل سٹنا بڑدی تے جڑے بڑدی تے تیل سٹدے نا او منافق والا کام کردے اے جڑے آپس وچ لڑاندے نے انہاں دی صلح کیوں ہوئی انہاں دی ناراضگی رہنی چاہیے انہاں نوں تے آپس وچ لڑنا چاہیے تے رس بھی کہنے آپس میں صلح کرانا اے نیک بندیاں دا کام ہے تے لڑانا اے شیطان تے منافقاں دا کام تے بڑدی تے دا کام سی تیل پانا تے کہندا ہے اور انہاں مہاجراں نوں تسی کھواؤ انہاں نوں گھر دیو انہاں لئی جگہ دا انتظام کرو انہاں دی خدمت کرو اور انہاں نال تعاون کرو ہن اسی مدینے جانے ہیں نا نقلے کفر نباشت تے کہندا ہے اسی انہاں ذلیلاں نوں کڈ دیو اونے نبی دے یاراں نوں بھی ذلیل آکھیا تے پیارے نبی دے بھی خلاف دے حملہ تے میرے نبی دے یار تھوڑی جی عمر حضرت زید آنکھوں نہ رضی اللہ تعالی عنہ آپ نے یہ بات سن لی تے آقا علیہ السلام دے کول حاضر ہوئے تے عرض کردے نے سونیا سبحان اللہ ذرا بلند آواز نال میرے سونیا تواڈے خلاف عبداللہ بن ابی نے انج دے لفظ بولے نے صحابہ کرام دے بارے بھی اور تواڈے بارے بھی انج دا لفظ بولے ہے تے آقا علیہ السلام نے فرمایا ذرا اینو بلاؤ نا عبداللہ بن ابی سامنے آ گیا انج تو آکھیا تے قسماں کھان لگ پیا قسماں کہ دوے بھی معلوم ہوا کہ جڑا جھوٹا ہوئے نا وہ بہتیاں قسماں چاہتا سمجھ بھی رہے ہو کہ اب سچا بندہ کٹ قسم کھائے تے جڑا جھوٹا ہوئے وہ کہندے نے نا علماء کہ ایک جھوٹ نو سچ کرن واسطے 100 جھوٹ بولنے پہ وہ دے نالوں چنگا نہیں بندہ ایک بھی جھوٹ نہ بولے کیونکہ جھوٹ ایک ہلاکت ہے اور سچائی ایک نجات ہے بظاہر بندے کو لگے یار جھوٹ پہ نفع لیکن ہے نقصان ہی بظاہر بندے کو لگے کہ جھوٹ وچ فائدہ لیکن ہے نقصان ہی قیامت کے نزدیک لوگ جھوٹ نو ہنر سمجھن گے آخر گیا فلانے کو میں دال آ گیا دیکھے نا میں چوستا میں چلاک میں بڑا فن والا وہ اللہ دے بندے تو انہوں دا نہیں لایا تو نے اپنے آپ انہوں دا لایا جھوٹ بول کے اگر عنوان اے ہوتا تو میں دے چلتا میں عرض کر رہا سی کہ انہیں قسمہ چکڑیاں شروع کر دیتی ہیں کہ میں نہیں آکھیا میں نہیں آکھیا میں نہیں آکھیا آپ نے سمجھا کہ ہو سکتا ہے زید بچہ ہے وہ دشمن میں مغالطہ لگا ہو کیونکہ عالم الغیب صرف اللہ کی ذات ہے جدو حضرت زید رضی اللہ تعالیٰ کو اس گل کا علم ہویا کہ میرے بارے آپ کا خیال ہے کہ میں غلط بیانی کی تے حضرت زید نے پھر اوتھے گل کیتی جتھے گل کرنی پڑتی سی اللہ نال کال ملائی اے میرے پروردگار تو تے جان نے کس بدبخت نے تیرے نبی دے خلاف گل کیتی تیرے یاراں دے نبی دے یاراں دے خلاف گل کیتی اے میرے پروردگار ہن میرے محبوب نے میرے بارے سمجھ لیا ہے کہ میں کوئی غلط بیانی کیتی ہے اے میرے پروردگار تو میری مدد فرما مدد کرن والا کون ہے اللہ مدد کرن والا ہے اللہ اکبر کبیرہ تے پھر اللہ تعالی نے آیت نازل کر دیتی یقولون لا
رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا کوئی گل ہوئے نبی دے خلاف تے اللہ برداشت کوئی گل کرے نبی دے یاراں دے خلاف تے اللہ برداشت یار ادھر میرے ال ویکھو تہاڈی توجہ بھرپور ہوے تے میں گل کراں او باہر صفے بچھاندے نے ساڈی قوم بھی ہے جی سارا دن موٹر سائیکل کھلوتا رہے جب سٹارٹ کرنا پھر دیکھنا بھی وہی ہو پوری توجہ کیا کرتی ہے اللہ اکبر کبیرہ فرمایا سونیا زید سچے زید اگر اللہ گواہی نہ دیتا نا کوئی بدبخت کہہ سکتا سی کہ نبی دے صحابہ کبھی جھوٹ بھی بول لیتے اللہ تعالیٰ نے واضح کر دیتا کہ نبی دا یار سچا ہوتا ہے نبی دا یار جھوٹ نہیں بولتا اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ فرمایا میرے سونے اے عبداللہ بن ابی اے جھوٹ ہے زید سچے نالے نبی دے یاراں دے خلاف کوئی گل کرے میں اللہ برداشت نہیں کردا لوگاں نے آکھیا اسی انہاں وانگو ایمان لے آئیے جویں اے بے وقوف لے آئے نے تے اللہ تعالیٰ نے اعلان فرمایا کہ اے بے وقوف نہیں بلکہ بے وقوف تسیوں میرے نبی دے یار بے وقوف نہیں نبی دے یاراں دے خلاف بولن والے گل کرن والے اے بے وقوف نے اللہ اکبر کبیرہ حافظ صاحب نبی دی عظمت نبی دے یاراں دی عظمت تے پھر میں کہنا چاہنا اللہ اکبر کبیرہ کہ صحابہ دے نغمے سناون ثوابے صحابہ دے نغمے سناون ثوابے صحابہ دے نغمے سناون ثوابے غلام صحابہ صداون ثوابے صداون ثوابے اور غور سننا شیر محمد دی یارا دی جتیاں دے تلے صلی اللہ علیہ وآلہ وسلم محمد دی یارا دی جتیاں دے تلے اے اکھاں اے بلکا بچھاون ثوابے اے اکھاں اے بلکا بچھاون ثوابے میرے معزز سامعین اے باپ نے گل کیتی تے سگا بیٹا عبداللہ نامی اودا نام بھی ساڈے نبی نے عبداللہ رکھیا او نبی دے پکے یار تے صحابی سن آپ مدینے دے دروازے تے بیٹھ گئے تلوار لے کے حضرت ابو بکر گزر رہے ہیں ٹھیک ہے جی آ جاؤ حضرت عمر آ جاؤ حضرت عثمان آ جاؤ صحابہ گزر رہے ہیں بیٹھے نے تے جدوں سامنے آیا باپ او دی سواری نو بٹھایا باپ نو اتاریا
सीने ते पैर रखिया ते तलवार बाहर कट लई ते आका अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ ले आए। अब्दुल्ला ए तेरा बाप है जी, आका जान मेरा बाप है, पर तुहाडी शान विच गुस्ताखी करे तुसी अगे हो, बाप अगे नहीं। सुभान अल्लाह। अच्छा अब्दुल्ला की करना चाहने? आका जान मैं एदा सर तन तू जुदा करके दसना चाहना कि सानू बाप प्यारा नहीं मुस्तफा प्यारा है। अल्लाहु अकबर कबीरा। फरमाया गल सुन, तेरी गैरत दा तकाज़ा है, साडी रहमत दा भी तकाज़ा है, इनू छड़ दे। आका जान मैं मन लेना, दिल दी गल नहीं मननी, तुहाडी मननी है। दिल तुसी भी रखदे हो, मैं भी रखना है, लेकिन असी दिला दियां गल्लां मनने या मुस्तफा दियां मनने? सहाबा इकराम कहते ने आका जान मननी तुहाडी है, भावें जो मर्जी हो, इनू मैं छड़ देना, पर ये इत्थे ऐलान करे, ये ऐलान करे कि मैं ज़लील हां ते तेरा नबी इज्जतां वाला है। तेरा नबी ए अब्बा मेरा ऐलान करे अल्लाहु अकबर कबीरा ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम सामने में जे गौर करो ते मैनू इंज लगदा है कि हजरत अब्दुल्ला ने आप नु देख के आख्या होएगा आका अब मेरी निगाहों में जचता नहीं कोई जैसे मेरे सरकार है, वैसा नहीं कोई। सारे मिलके पढ़ लो ना, अब मेरी निगाहों में, अब मेरी निगाहों में। या अल्लाह जेड़े उच्ची पढ़न ए राती सौण ते ख्वाब दे अंदर नबी दा दीदार हो जाए ते सुबह उठ के कहन कि अब मेरी निगाहों में जचता नहीं कोई, अब मेरी निगाहों में जचता नहीं कोई जैसे मेरे सरकार है। जरा मिलके पढ़ो ना ऊंची आवाज नाल, जैसे मेरे सरकार है वैसा नहीं कोई, जैसे मेरे सरकार है। ऐ दर्द नज़र देख जरा अदब से, देख जरा अदब से देख, अल्लाहु अकबर कबीरा, अदब से देख, अल्लाहु अकबर। कि ए वो हस्ती है कि जिदे वाल देखना भी है ते अदब नाल देखना भी है ते अदब नाल देखना है। मेरे मुअज़्ज़ज़ सामीन तवज्जो करना, गौर करना। हजरत अब्दुल्ला रज़ी अल्लाह ताला अन्हु ने फरमाया इत्थे कह कि मैं ज़लीला तेरा नबी इज्जतां वाला, फिर मैं जान दियांगा, नहीं ते मैं नहीं जान देना। ते फिर उथे बाप नू कहना पिया कि तेरा नबी सब तू बड़ा इज्जतां वाला है और मैं सब तू बड़ा ज़लीला। ये जदों जुमला आखिया फिर बेटे ने अगे जान दी इजाजत दी। मेरे मुअज़्ज़ज़ सामीन एक ग़ज़वे दे अंदर हजरत उमर रज़ी अल्लाह ताला अन्हु दे सामने सगे मामू आ गए ते हजरत उमर रज़ी अल्लाह ताला अन्हु ने तलवार सीधी कीती ते कहंदा मैं तेरा
ہاں تے آپ نے فرمایا مینوں بھی پتہ ہے تو مامو ہے لیکن مامو تو بعد وچ ہے مصطفیٰ پہلے ہے آج میں تیری گردن تیرے تن تو جدا کر کے دسنا چاہنا کہ سانو مامو پیارے نہیں بلکہ مصطفیٰ ایک غزوے دے اندر ایک بھائی ہے وہ مسلمان ہے بڑا بھائی مشرک ہے لڑائی ہو رہی ہے ایک صحابی نے انہوں پکڑ لیا تے پکڑ کے نا تے بننا شروع کر دیتا تے چھوٹے بھائی نے نا تے ویک کیا کرے انہوں ذرا کس کے بننی وہ ساتھیا میں تیرا ویر ہاں میں تیرا بھائی صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے باپ نے پیارے نبی دی شان وچ گستاخی کی وہ تو کلمہ نہیں سی پڑھے کوئی بات طے ہو گئی انہوں نے گل کی تھی کہ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ دے بارے پتہ ہے نا آپ نے کی فرمایا کہ ارحم امتی بی امتی لیکن جب باپ نے گل کی تھی کہ حضرت صدیق اکبر نے کھچ کے تھپڑ ماریا کہ باپ زمین تے گر گیا آقا علیہ السلام نو پتہ چلیا تے آپ نے فرمایا ابو بکر آئندہ ایسی حرکت نہ کرنا تے حضرت صدیق اکبر عرض کرتے نے سونے کی دساں باپ پیارا نہیں ایمان پیارا ہے باپ عزیز نہیں بلکہ مصطفیٰ پیارے نے آنکھوں نا صلی اللہ علیہ وآلہ وسلم اے کون نے انہوں حضرت عبیدہ بن جراح کہتے نے اے لڑائی ہو رہی ہے لڑائی ہو رہی ہے سامنے آ گیا باپ آپ ایک میری بچا گئے بھی باپ ہے اللہ اکبر یار ذرا سوچو تے صحیح صحابہ اکرام دیا کیسیا قربانیاں بار بار لڑائیاں ہو رہی ہیں رشتہ دار اگے آ رہے کسی دا بھائی آ رہا ہے کسی دا باپ آ رہا ہے اتنی بڑی قربانی ہے صحابہ کہ انہوں نے باپ نو پیچھے کر دیتا بھائیاں نو پیچھے کر دیتا چاچیاں تے مامیاں نو ماں دیتا کہ سانو اے پیارے نہیں سانو مصطفیٰ پیارا صلی اللہ علیہ وآلہ وسلم باپ پھر اگے آ گیا تیسری مرتبہ پھر باپ اگے کہ حضرت عبیدہ نے تلوار کٹی تے باپ دا سر تن تو جدا کیتا تے ڈٹھیا لوگوں سانو باپ پیارا نہیں مصطفیٰ پیارا سبحان اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ بیٹھے نے تے بیٹا کہتا ہے ابا جی فلان لڑائی دے موقع تے اسی میری تلوار نیچے آ گئے سی میں پیچھے ہٹ گیا بھی ابا کی کہنا ہے کہ حضرت صدیق اکبر نے کھانا چھڑ دیتا فرمایا پترا تو تے چھڑ دیتا نا بھی باپ ہے کی کہنا ہے میں قسم اٹھانا اس رب دی جس ذات نے مصطفیٰ دیا زلفاں وچ رہنائی رکھی ہے اگر تو میری تلوار دے نیچے آ جا تو میں تیرے ٹکڑے کر کے دستا کہ سانو بیٹے پیارے نہیں مصطفیٰ سبحان اللہ میرے معزز سامعین صحابہ تے او سن جنہاں نے باپ نو قربان کر دیتا بچیاں نو قربان کر دیتا بیراں نو قربان کر دیتا پر نبی پاک دی عزت دی حفاظت کیتی اللہ اکبر یا حی یا قیوم میرے معزز سامعین نبی دی عزت دا تحفظ کرنا اے بہت ضروری ہے اے واجب ایمان والیاں تے کہ جیڑا نبی دی گستاخی کرے او دی ایک کوئی سزا ہے سر تن سے جیڑا بھی نبی دی گستاخی کرے اللہ اکبر کبیر اللہ اکبر ابو لہب دا ایک بیٹا سی ایک تے پیارے نبی دیا بیٹیاں طلاقاں دتا
دوسرا انہیں شان وچ گستاخی کی، جدوں پیارے نبی دی شان وچ گستاخی کی تے فرمایا تینوں اللہ تعالیٰ دے جڑے جانور نے کوئی کتیاں دے وچوں کتا تینوں پے گا۔ انہیں جدوں گل دسی باپ نو اس آخیا بھی ہن خیر نہیں ہونا، کہ پیارے نبی نے فرما دیتا ہے ہن انج ہو کے رہنا ہے۔ اتنے میں گل عرض کرنا چاہنا کہ وہ کافر ہو کے اینا قرآن تے نبی دے فرمان تے یقین کرتے ہیں۔ اسی نبی دا کلمہ پڑھن والے نبی دے غلام ہو کے نبی پاک دیاں باتاں تے کیوں نہیں یقین کرتے؟ قرآن تے کیوں نہیں یقین کرتے؟ سفر کر رہے ہیں، باپ نے آخیا بھی یہ ذرا خیال کرنا، انہیں آخیا یہ کی ہونا ہے؟ جدو رات ہوئی نا تو سون لگے، سارے نے اپنا سامان جمع کیتا، تو انہوں آخیا بھی تو سب ٹوٹتے پہ جائے، تیرے تک کوئی جانور بھی نہ پہنچے، آڑے دو آڑے پہرا لگ گیا۔ تے جدو سو گئے تے اللہ والو شیر آیا، انہیں سننا شروع کر دیتا کہ کدے منہ وچوں بدبو آؤندی ہے، تے پھر انہیں چھال ماری تے وہ سامان دے اتے چڑھ گیا، او اتے لیٹیا سی بدبخت، او دے منہ وچوں سمیل آئی تے شیر نے اتے چیر پھاڑ کے کر کے رکھ دیتا۔ میرے معزز سامعین، میں عرض کرنا چاہنا کہ جڑی بھی گستاخ نے اور دنیا دے اندر بھی لعنتی نے تے آخرت دے اندر بھی انہاں نے ذلیل اور رسوا کرنے والا اللہ نے عذاب تیار کر دیا۔ ایسے بدبخت لوگوں، ایک بندہ سندھ دا سی، حاجی مانک، ایک قادیانی سی، بابا زمیندار، انہیں گلا کردیا نا ساڈے نبی دی شان وچ گستاخی کی، جدوں پیارے نبی دی شان وچ گستاخی کی، اور بندیاں نے بھی سن لیا، او دے گھر پہنچن تو پہلے او دے گھر اطلاع دیتی کہ اس قادیانی نے گستاخی کی ہے، کہ اے جڑے تیرے خاوند نے نا حاجی صاحب، یہ سنتے رہے نے چپ کر۔ بی بی نے آخیا اچھا انہاں نوں گھر تے آن دیو۔ حاجی صاحب گھر آئے، دروازہ کھٹکھٹایا، دروازہ کھولو۔ بی بی نے آخیا پہلے ایتھے طلاق دے پھر میں دروازہ کھولا۔ کیوں تینوں طلاق دیا؟ اس آخیا پہلے طلاق دے پھر میں دساں گی۔ نہیں پہلے دسو۔ اس آخیا بھی تیرے سامنے نبی دی شان وچ گستاخی کیتی ہے بے ایمان نے، کہ تو نہ انہوں مارے ہے تے نہ آپ مرے ہیں، تے آ گئے مینوں نہیں تیرے جیسا خامن چاہیے، مینوں طلاق دے۔ اس آخیا گل سن اللہ والیے، مینوں اندر آن دے، میں تیرے نال وعدہ کرنا کہ میں کھانا بعد وچ کھاواں گا، پہلے میں اودا سر تن تو جدا کر دیاں گا۔ تے اندر آیا، کلاڑی نو تیز کیتا، تیز کر کے تے لے گیا۔ او بے ایمان کھیتاں دے اندر پیا پھردا سی، اونے ویکھیا تے آکھیا چلو اوویں ہی آ رہا ہے میرے قریب۔ تے او قریب آئے حاجی صاحب، انہاں نے پہلی کلاڑی اس گستاخ مرزائی دے سر وچ رکھی تے آکھیا اے دماغ ہے کہ جڑا میرے نبی دے خلاف سوچدا سی، اے دماغ تے میں کلاڑی مار دتی ہے۔ دوبارہ انہیں کلاڑی فضا دے اندر لہرائی تے سینے تے زور نال ماری کہ اے او سینہ ہے کہ جیدہ جڑا سینہ میرے نبی دے خلاف سوچدا سی، ایدے اندر گلاں آؤندیاں سی۔ تے پھر انہیں ہاتھ کٹے کہ اے میرے نبی دی شان دے خلاف اشارے کردے سن، پھر انہیں پیر کٹے کہ چل کے جاندے سن، انہوں ٹکڑے ٹکڑے کیتا
تے ٹکڑے ٹکڑے کر کے وہ خون آلود کلاڑی لے کے گھر نہیں گئے بلکہ سیدھا تھانے دے اندر چلے گئے انہاں کیا تو کتھوں آئے تے کی کر کے آئے تے حاجی صاحب نے آکھیا میں خنزیر مار آیا میں خنزیر مار آیا تے تھانے آیا تو اپنے گھر جا ساڈے کول کی لینا ہے اس آخیا کہ میں جڑا مار آیا نا وہ انساناں وچوں خنزیر سی تے خنزیر نالوں بھی بدتر سی انہوں میں مار آیا فلاں نوں اچھا آ جا پھر تینوں گرفتار کر لینا کر لو گرفتاری ہو گئی عدالت دے اندر پیشی آخری فیصلہ یہ لئی سزائے موت کا فیصلہ ہوئے گا تے ایک وکیل کہنے لگا تسی اینا کہنا ہے کہ جدو میں اس بے ایمان نو قتل کیتا سی میں ہوش وچ نہیں سی تے میں کوشش کراں گا تینوں آزاد کران دی بری کران دی تے حاجی مانک نے آکھیا کیویں دیاں گلاں کرنے ایو کام تے میں ہوش نال کیتا ہے اچھا ٹھیک ہے پھر جا اسی تیری گل نہیں کر سکتے ٹھیک ہے نہ کر ہن حاجی صاحب سوتے نے تے خواب دے اندر نبی دا دیدار ہو گیا اللہ اکبر کبیرہ یا اللہ جتنے میرے بزرگ آئے نے نوجوان آئے نے میرے بچے آئے نے میری ماما بہنا آئیا نے سانو ادھر تک موت نہ دینا جدو تک خواب دے اندر محبوب دا دیدار نہ ہو جائے میرے معزز سامین حاجی صاحب نو نبی دا دیدار ہویا تے فرمایا فکر نہیں کرنی میں تیرا وکیل ایتھوں گل سمجھ آئی جیڑا نبی دی ناموس دی تحفظ دا کام کرے او اپنے آپ نو لاوارث نہ سمجھے او دا وارث مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا پریشان نہیں ہونا کہ میرا وکیل کوئی نہیں میں تیرا وکیل ہوں تے جدو صبح نو عدالت دے اندر پیش ہوئے کہ جج نے لکھیا کہ ایدی لئی سزائے موت دا فیصلہ ہے او فیصلہ لکھ دے تے لکھیا جاتا ہے کہ بندہ بری ہے اس آخیا میں کوئی لکھن میں غلطی کر بیٹھا پھر لکھنا پھر لکھیا پھر اگر لکھیا گیا جی اس بندے نے فیصلہ کہ بری ہے اس جج نے آکھیا ہوئے ایدی غیبی مدد ایدی مدد ہو رہی ہے لہذا فیصلہ کیتا جاتا ہے کہ اسی انو آزاد کر دیتے میرے معزز سامین نبی دے ناموس دے حفاظت کرن لئی کوئی سید ہونا ضروری نہیں سید ہونا عالم ہونا ضروری نہیں قاری ہونا ضروری نہیں اے میاں خطیب ہونا ضروری نہیں اللہ جدے کلو کم لے لوے پاوے کوئی لوہار ہووے پاوے کوئی درخان علم و دین ہووے اللہ جدے کلو کم لے لوے میاں علی دی جیل وچ قائد اعظم نے آکھیا کہ تو اینا کہہ دے کہ میں ادو ہوش وچ نہیں سی تے غازی نے بھی یہی جملہ ارشاد فرمایا کہ کیویں دی گل پہ کر دے ہو جدوں دا میں جیل وچ آیا کوئی رات ایسی نہیں گزری جس رات میرے نبی دا دیدار نہ ہو سبحان اللہ تے میں دی گل کیوں کرا میں نہیں گل کرنی ٹھیک ہے پھانسی دا پھندا آ گیا ماں ملن واسطے آئی پتر آخری وقت میرے آل ویکھی اس آکھیا اماں نبی دے گستاخ نو میں باطل جہنم کیتا ہے اللہ نے سارے پردے ہٹا دیتے نے میں محبوب دا دیدار پہ کرنا میں تیرے آل نہیں دیکھ سکتا سبحان اللہ
نبی دے چہرے نو چھڑ کے میں تیرے آل اللہ اکبر کبیرہ انہاں سارے نے آکھیا کہ سانو دنیا والے نہیں چاہیے سانو مصطفیٰ چاہیے نے فیصلے رب المولا اور کیا چاہیے سارے مل کے پڑھ لو نا دیکھو نا او گستاخی کرنے والے زندہ نے نبی دی نعت پڑھن والے بھی تے زندہ ہونے چاہیے نے فیصلے رب المولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے آواز کم آ رہی ہے مل گئے نبی دے دیوانے خالی نعرے لانے نہیں کہ نبی کا نام سنتے جھوم جاتے ہیں اور حکم سن کے جھوم جاتے ہیں اے عامر چیمہ پڑھن واسطے گئے ہیں اوتھے بدبخت نے گستاخی کی تھی انہاں آکھیا بھی میری پڑھائی نالوں سب نالوں اہم کام اے کہ اس بدبخت کو میں قتل کرا کہ خنجر خریدیا کسی نے دسیا بھی وہ بازار میں جا رہے تے پھر اوتھے پہنچے تے پہنچ کے آکھیا ہوئے گا کہ شمع رسالت کے شمع رسالت کے دیوان ہزاروں ہیں ذرا ادھر والے بھی بولو آج نبی دے حق وچ بولو کل نبی تواڈے حق وچ بولن گے شمع رسالت کے دیوان ہزاروں ہیں تے ڈاکٹر صاحب عامر چیمہ نے وہ خنجر وہ دے ڈھڈ وچ مار کے آکھیا ہوئے گا کہ ہر شہر میں آقا کے ہر ملک میں آقا کے دیوان ہزاروں ہیں ہر ملک میں آقا کے ہر نسل میں انڈیا والے اے جڑے ٹھگے دے پتر نے ٹھگے دے اور گان نوں آندے نے ماں تے ٹھگے نوں انہاں نوں چاہیے ابا آ جڑے ٹھگے دے پتر نے پیشاب پین والی قوم نبی پاک دی شان وچ گستاخی کردے نے انہاں نوں میسج دینا چاہنا کہ مسلمان سب کچھ برداشت کر سکتے ہیں نبی دی شان وچ کوئی گستاخی کرے برداشت نہیں کر سکتے انہاں دی مصنوعات دا بائیکاٹ کیتا جائے اور پاکستان دی حکومت انہاں دے سفیراں نوں کنوں پھڑ کے باہر کڈے اے دے نہیں جتنا بندہ کر سکتا ہے انہاں تے کرے
لوگوں میں نام تے آ جائے کہ نبی دی ناموس اور عزت دی حفاظت نہیں، اسی بھی آواز بلا انہاں وچ نام تے آ جائے اللہ اکبر کبیرہ، زمین دیکھو زمان دیکھو یہ جگمگ آسمان دیکھو، زمین دیکھو آج ماشاءاللہ تواڈے تے گڑے بہوا کھلے نے پر سپیکر نوں کم کر دی، زمین دیکھو زمان دیکھو یہ جگمگ آسمان دیکھو، محمد سا نہ پاؤ گے بے شک سارا جہاں دیکھو، صلی اللہ علیہ وآلہ وسلم محمد سا نہ پاؤ گے بے شک سارا جہاں دیکھو۔ آئندہ جمعہ انشاءاللہ تعالیٰ عنوان ہوئے گا جادو ٹونا۔